أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے۔ حضرات ذی وقار، آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان لباس دی اہمیت اور پردہ ہے۔ پردے دا تعلق لباس نال ہے، کیونکہ لباس تو بغیر پردہ ہو ہی نہیں سکتا۔ اس واسطے لباس اور پردہ اور لباس دونوں چیزاں لازم و ملزوم نے۔ ایک بندہ کہے کہ میں پردے دی بڑی اہمیت نو جاننا تے لباس دی وہ گل ہی نہ کرے تے وہ پردہ کر کیویں سکدا ہے تے کروا کیویں سکدا ہے؟ اس واسطے لباس دی اہمیت نو، پردے دی اہمیت نو سمجھن واسطے پہلے لباس دی اہمیت نو سمجھنا ضروری ہے۔ ساڈے دشمن اسلام نال شروع تو مخالفت رکھن والے یہودی ہمیشہ تو ساڈے نال دشمنی کردے آ رہے نے، اور لباس دے معاملے دے اندر بھی انہاں ساڈے نال بہت بڑی دشمنی کیتی ہے۔ اتنی بڑی دشمنی کیتی ہے کہ میں تے تو سوچ بھی نہیں سکدے تے نہ ہی اسی کدی سوچن دی زحمت گوارا کیتی۔ ساڈی نوجوان نسل نو گندیاں فلماں دکھا کے اور گندیاں موویاں دکھا کے لباس تو دور کر دیتا۔ لباس انج دا اج دے نوجوان اور اج دی عورت دے جسم تے آ گیا کہ وہ لباس ہی نہیں تے پردہ کیویں ہوئے گا۔ اور اج دے دن تک صرف اور صرف اسلام دی دشمنی دے اندر یہودی یہی تعلیم دے رہی ہے کہ لباس ختم ہونا چاہیے، پردہ ختم ہونا چاہیے۔ 31 جولائی 2009 جنگ اخبار تے ایک مستشرق دا ایک بیان چھپیا۔ انہیں آکھیا انہی دیر تک مسلمان ترقی نہیں کر سکتے جدو تک اپنیاں عورتاں دے جسماں تو پردہ اٹھا کے تے قرآن اتے نہیں پا دیں دے۔
ساڈا دشمن سانو کدھر لے کے جا رہے؟ امریکہ دے کو سکول اندر اناٹمی دا مضمون پڑھا دیاں دو خواتین ٹیچراں نے اپنے پورے جسم تو کپڑے اتار کے پری کلاس اندر لوکاں نو مضمون پڑھایا، بچیاں نو پڑھایا اور اے آکھیا کہ انج پڑھان نال انہاں نو صحیح سمجھ آئے گی۔ پورے جسم دے انسان دے جوڑاں تے ہاتھ رکھ رکھ کے اپنے پورے جسم نو ننگا کر کے نہ بدبختہ نے پردے دا اور لباس دا مذاق اڑایا۔ ساڈی نوجوان نسل بھی اسے طرف جا رہی، لیکن یہ گل سوچن دی کوئی شخص زحمت نہیں کردا کہ شیطان نے سب تو بڑا حملہ ساڈے تے جڑا کیتا ہے وہ بے پردگی دا حملہ کیتا ہے۔ تسی ذرا شروع اندر جاؤ نا، جدو اللہ نے دنیا نو بنایا، سیدنا حضرت آدم اور اما حوا علیہ السلام نو اللہ تعالیٰ نے جنت اندر بسایا تے شیطان نے پہلا حملہ کیڑا کیتا؟ سب تو پہلا حملہ میری اور تہاڈے باپ اور میری اور تہاڈی ماں تے شیطان نے یہ کیتا کہ انہاں دے جسم دے لباس نو اتروا چھڑیا۔ اللہ دی پاک کتاب قرآن پاک اندر سورہ اعراف سورہ نمبر 7 اور آیت نمبر 26 اور 27 اندر اللہ تعالیٰ نے یہ سارے دا سارا واقعہ ذکر کیتا ہے۔ ذرا توجہ کرنا، غور کرنا اور سمجھن دی کوشش کرنا کہ لباس دی اہمیت کتنی زیادہ ہے، تاکہ میرے اور تیرے دل اندر پردے دا تقدس پیدا ہو جائے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نادل خون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا، فرمایا اے بنی نو آدم، اللہ رب العزت نے پوری آدمیت نو مخاطب فرمایا، رب کائنات نے پوری کائنات دے انسانان مخاطب فرمایا۔ اے نہیں آکھیا اے مسلمانوں، اے مومنوں، بلکہ اللہ تعالیٰ نے پوری کائنات دے لوگاں مخاطب فرمایا ہے تاکہ لوگاں پتہ چل جائے کہ پردہ تے لباس صرف مسلمان دی ضرورت نہیں بلکہ غیر مسلم دی بھی ضرورت ہے۔ لباس مسلمان بھی پہن دے، لباس غیر مسلم بھی پہن دے۔ انسان دے دماغ اندر اللہ تعالیٰ نے فطرت ڈال دیتی ہے نا، انسان لباس نو چاہدے تے لباس تو بغیر چلنا انسان دی طبیعت نہیں، تا اللہ رب العزت نے پوری کائنات دے لوگانو مخاطب فرمایا۔ اللہ فرماتے نے اے بنی آدم قد انزلنا علیکم لباسا، فرمایا سی تو آڈے واسطے لباس نو نادل کیتا۔ اللہ اکبر، اللہ تو کیوں نادل کیتا لباس نو؟ فرمایا لباس یواری سواتکم بریشا، فرمایا لباس دے نادل کرن دا مقصد ہے تاکہ تسی اپنا جسم محفوظ کر سکو، تاکہ تسی اپنے جسم نو ٹاک سکو تو دیتے پردہ کر سکو نا۔ اللہ اکبر، حضرات تیزی وقار
پتہ لگا لباس دا مقصد ہی پردہ ہے، لباس دا مقصد ہی اپنے آپ نو چھپانا ہے۔ اور اگر جسم تے لباس بھی ہووے ہاف بازو بھی کھومن سمجھ لو کہ لباس کوئی نہیں۔ اگر جسم تے لباس دی ہووے چہرہ تے سر ننگا ہووے سمجھ لو کہ لباس پہنی کوئی نہیں۔ اگر جسم تے لباس دی ہووے اور جناب ادھا جسم ٹکیا ہووے تے ادھا جسم ننگا ہووے اور لباس کوئی نہیں ہو بغیر لباس تو عورت ہے۔ اللہ فرماتے نے لباس دا مطلب ہی پردہ ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، یہ آیت نمبر 26 ہے۔ اور آیت نمبر 27 تے غور کرنا، اللہ فرماتے نے یا بنی آدم لا یفتننکم الشیطان کما اخرج ابویکم من الجنہ ینزع عنہما لباسہما۔ اللہ فرماتے نے اے آدم دی اولاد شیطان کتے توانو فتنے جندر نہ پا دے وے جب انہیں تواڈے ماں باپ نو جنت دے وچوں کڈایا۔ اللہ سونے کیویں کڈایا؟ فرمایا تواڈے ماں باپ دے جسم تو لباس شیطان نے اتروا دیتا۔ حضرات ذی وقار پتہ لگا انسان اتے شیطان دا سب تو پہلا حملہ بے پردگی ہے۔ شیطان نے میرے گھر تیرے اتے جڑا سب تو پہلا حملہ کیتا ہے وہ ایک حملہ ہے کہ میرے تیرے جسم تو لباس اتار دیتا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ ایک اور مقام اللہ دے قرآن داؤ۔ میرے پیغمبر دی اللہ تعالیٰ نے پہلی وہی کیڑی نازل کیتی گئے اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم۔ یہ پہلی وحی اللہ نے آسمانہ تو نازل فرمائی گنا۔ پہلی وحی اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نبوت دیتی ہے تے جڑی دوسری وحی نبی پاک کو تے نازل ہوئی گنا اس وحی اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر کی حکم فرمایا۔ اللہ فرما دنیا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک لباس دی گل ہو رہی ہے وثیابک فطہر۔ اے کملی اڑن والے پیغمبر، اے کمبل لے کر کے آرام کرن والے پیغمبر، آرام دا وقت کوئی نہیں، چار پائیاں تے لیٹن دا وقت کوئی نہیں، کم کھڑے ہو جاؤ فانذر لوکانو ڈراؤ جہنم دی اگ کولو۔ اگے فرمایا وثیابک فطہر، میرے پیغمبر میں رب دا آرڈر ہے اپنا لباس بھی صاف ستھرا بناؤ، اپنے کپڑے بھی اچھے بناؤ۔ حضرات ذی وقار پتہ لگاؤ میرے پیغمبر تے وحی دے نازل ہون تو بعد پہلا سبق اللہ تعالیٰ نے لباس دا نازل کیتا ہے، کپڑیاں دا نازل کیتا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، پتہ لگا لباس دی اہمیت بڑی زیادہ ہے۔ کپڑیاں نو صاف رکھنا اور کپڑیاں نو اچھا رکھنا اور لباس دا خیال کرنا یہ اتنا ضروری ہے، اتنا اہم ہے کہ نبوت دین تو بعد اللہ نے میرے پیغمبر نو تاکیدی لباس دی فرمائی ہے۔ اللہ رب العزت نے میرے پیغمبر نو حکمی لباس دا فرمائی
فرمایا ہے اسی ودرا غور کریے خپلا اسی ذرا اندازہ تے لگائیے اسی لباس نو کتنا کو سمجھنے آم اسی لباس تے کتنا کو غور کرنے آم جویں شیطان نے ساڈی ماں اور ساڈے باپ تے لباس دے بارے حملہ کیتا سی نا اللہ دی قسم اج بھی شیطان نے ساڈے تے حملے کیتے ہوئے نے لباس پہنا رہے کتے شارٹ کٹ پہنا رہے لباس پہنا رہے کتے پھرتیلا لباس پہنا رہے لباس پہنا رہے کتے اتے صلیب بنا کے لباس پہنا رہے لباس پہنا رہے کتے جناب انگلش یا اردو یا عربی جمدر عجیب و غریب الفاظ لکھا کے لباس سانو شیطان پہنا رہے ذرا توجہ کرنا میں چند ایک باتاں لباس دے حوالے نال تہاڈے سامنے ذکر کرنا چاہنا جیدی بڑی ضرورت ہے جیدی بڑی اہمیت ہے ذرا غور کرنا توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ حضرات تیزی وقار لباس دیاں دو قسماں نے ایک لباس جائز ہے ایک لباس ناجائز ہے ایک لباس میرے تیرے واسطے پہننا جائز ہے کہ میں تے تو پہن سکنا ایک لباس او ہے جڑا میں تے تو استعمال نہیں کر سکدے لیکن نہ جائز دا پتا نہ ناجائز دا پتا نہ اے پتہ ہے کہ لباس پہننا چاہیے کہ نہیں پہننا چاہیے توجہ کرنا غور کر دے جانا دراؤ حضرات تیزی وقار لباس اندر سب تو پہلے نمبر تے قمیص ہے قمیص نو میرے پیغمبر نے خود پسند فرمایا حدیث پاک ابو داؤد شریف اندر میرے پیغمبر دی پیاری بیوی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے فرمایا کانا احب الثياب الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم القمیص فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر نو لباس دے وچوں میرے پیغمبر نو کپڑیاں دے وچوں سب تو زیادہ قمیص پسند ہے میرے پیغمبر قمیص پسند کردے نے اللہ اکبر اج چڑھ دی جوانی والا نوجوان کہندا لو جی میں خاص موقع تے قمیص پہننا تے کیوں پہننا میں پینڈو لگن لگ جاواں گا میں تے ٹی شرٹ پہنا گا میں تے تنگ شرٹ پہنا گا اور جس پیغمبر دا کلمہ پڑھئے او پیغمبر قمیص پسند کر دے اللہ اکبر اللہ توجہ کرنا درام اور قمیص دی اہمیت غور کرنا حدیث پاک اندر آمد ہے بخاری شریف اندر روایت موجود ہے کتاب المناقب ہے ایک دن میرے پیغمبر اپنے صحابہ دے درمیان اندر آئے آقا فرماتے نے میرے صحابہ آج میں رات ایک خواب ویکھیے نا محبوب جی دسو نا تسی کیڑی خواب ویکھیے آقا فرماتے نے میں خواب اندر ویکھنا لوگ میرے سامنے لے آمدے جا رہے نے لوکاں نے قمیصاں پہنیاں نے کسے دی قمیص دے پیٹ تک جا رہی ہے کسے دی قمیص دے ادھے جسم تک جا رہی ہے کسے دی قمیص دے گھٹنیاں تک جا رہی ہے یعنی دیر میں دوروں نظر ماری میں نو سیدنا حضرت فاروق اعظم آمدے نظر آئے میری آقا فرما دینے جدو میں فاروق اعظم ویکھیا تے سیدنا فاروق اعظم دی قمیص زمین تے کسر دی ہوئی آ رہی ہے اتنی لمبی قمیص نہ صحابہ دا کر دین محبوبہ ایک قمیص دی تعبیر کیا ہے قمیص تو مراد کیا ہے میری آقا فرما دینے قمیص تو مراد اللہ دا دین ہے اللہ اکبر جنہاں نے قمیص پیٹ تک پہنی انہاں وچ دین اتنا ہی ہے جنہاں نے قمیص گھٹنیاں تک پہنی انہاں چ جناب دین اتنا ہی ہے تے میرے پیارے فاروق اندر دین
یقین اتنا زیادہ ہے کہ میرے فاروق دی قمیص زمین تے گھسڑتی ہوئی جا رہی ہے، سر تو لگ کے پیراں تک میرا فاروق امامدار ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذی وقار قمیص دی اہمیت بڑی زیادہ ہے۔ آج تو کہنا میں قمیص پہنا تے کیوں پہنا؟ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ۔ حضرات ذی وقار قمیص تو بعد دوسرے نمبر تے میرے محبوب علیہ السلام اللہ اکبر قبا نو پسند کریا کر دے۔ اللہ قبے تو مراد ایک ایسا جناب لباس ہے، اکثر تسی جاؤ نا خانہ کعبہ دے اندر یا سعودیہ دے اندر یا مسجد نبوی دے اندر کپڑیاں دے تو ایک بہت سارا قبا پہنیا جاندا ہے۔ اللہ اکبر میرے پیغمبر نو او بھی بڑا پسند ہے۔ حدیث پاک بخاری شریف اندر حضرت مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ دے پیغمبر دے کول بہت سارے قبے آئے، میرے پیغمبر نے اپنے صحابہ دے اندر تقسیم کیتے تے مینوں نبی پاک نے کوئی قبا نہ دیتا۔ میں نبی پاک دے گھر اندر گیا نا، میں جا کر کے دروازہ کھٹکھٹایا، اللہ دے پیغمبر اپنے گھروں باہر آئے، میرے پیغمبر نے اپنے لباس دے اتے قبا پہنیا ہویا ہے۔ میری آقا فرماتے ہیں میری صحابیہ اے جڑا قبا میں پہنے میں تیرے واسطے رکھی آئے۔ اللہ دے پیغمبر نے اتاریا اور اتار کر کے مینوں پکڑا دیتا۔ اللہ اکبر اللہ میں قربان جاما۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے نے کائنات دے لوگو ایک وقت اسلام تے ایسا سی اسی نماز پڑھ دے ساں تے اکو کپڑا میسر ہوندا، اس ایک کپڑے دے نال اسی اپنا جسم بھی کجنا ہوندا، ستر بھی کجنا ہوندا تے اپنے کندھے بھی کجنے ہوندے۔ پھر اللہ تعالیٰ نے کیسا وقت لے کر کے آمدا، رب کائنات نے کپڑے اتنے زیادہ کر دیتے اسی دو دو تین تین کپڑے پہن لیا کر دے ساں۔ اور پتہ لگا جدو پیغمبر دے صحابہ غریب سن ادو کپڑے گھٹ سن، جدو صحابہ امیر ہوندے گئے ادو جسم تے کپڑیاں تے لباس اندر اضافہ ہوندا گیا۔ آج گنگا الٹی بہ رہی ہے، جدو غریب ہوندا ہے ادو کپڑے زیادہ نے، جویں جویں امیر ہوندا جاندا ہے اوویں میں لباس شارٹ کٹ ہوندا جاندا ہے، اوویں میں لباس گھٹ ہوندا جاندا ہے۔ 1000 روپے دا سوٹ آئے ایک عورت دا او دے اندر پورا لباس ہے، 10,000 روپے دا لہنگا آئے عورت دا، 15,000 روپے دی جناب ساڑی آئے عورت دی، 50,000 روپے دا جناب دلہن سوٹ سلایا جائے، پیسہ 50,000 روپیہ لگ گیا، او دے اتے نگ لگائے گئے، او دے اتے کڑھائیاں کڑیاں گئیاں، لیکن 50,000 روپیہ خرچ کرم تو بعد اس کپڑے دے اندر اتنی گنجائش نہیں کہ عورت اپنے بازو کج لوے، عورت اپنا سر ٹک لوے۔ حضرات ذی وقار عورت اپنے پیٹ نو مرداں دے کولو بچا سکے۔ میرے پیغمبر دے صحابہ دا طریقہ کیا ہے؟ ایتھے گنگا الٹی بہ رہی ہے، جویں جویں پیسے آندے گئے لباس لتھدا گیا، جویں جویں دولت آندی گئی لباس لتھدا گیا۔ اللہ اکبر طریقہ نہیں میرے پیغمبر دے صحابہ دا۔ اللہ اکبر اللہ توجہ کرنا خبرات ذی وقار غور کرنا دراؤ، بلکہ میں تے حدیث پاک اندر پڑھی آئے جدو آسمانہ تو اللہ نے پردے دا حکم نازل کیتا، اللہ فرماتے ہیں یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔
اللہ تعالیٰ نے پردے دا حکم نازل کیتا، میرے پیغمبر دے صحابہ گھرے پہنچے، جا کر کے اپنی بیگمات نو تے اپنی ماما تے بہناں نو دسیا نبی پاک نے اج آسمان تو پردے دا حکم جڑا نازل ہویا اللہ دا پڑھ کے سنا دیتا ہے۔ صحابیات نے اپنے گھراں دے اندر گھراں دے وچوں کیونکہ غربت سی نا گھراں دے وچوں ٹاکیاں کٹھیاں کیتیاں، گھراں دے وچوں کپڑیاں دے پیس کٹھے کیتے اور ساری رات جناب سلائیاں لگائیاں پہ بند لگائے اور اپنیاں چھوٹیاں چادراں نو بڑیاں چادراں کیتا، کپڑیاں دے ٹکڑے تے ٹوٹے لگا لگا کر کے اپنیاں چادراں بڑیاں کیتیاں۔ صبح دی نماز پڑھوا تے صحابیات مسجد اندر آئیاں نے بڑیاں چادراں لے کے تے پردہ کر کے آئیاں نے۔ اللہ اکبر اللہ، حضرات زی وقار امداد میرے پیغمبر دی صحابیات دا، اللہ اکبر توجہ کرنا دراؤ۔ تیسرے نمبر تے ازار بند ہے، اللہ اکبر جنو سی چادر بولنے تے بند بولنے آؤ۔ میرے پیغمبر علیہ السلام اپنی زندگی جندر تے بند استعمال فرما دے رہے۔ اللہ اکبر اللہ، حدیث پاک اندر آمدہ ہے ایک عورت میرے پیغمبر واسطے تحفہ لے کر کی آئی، بخاری اندر واتے عرضہ کر دیے سونیا نبیا اے چادر میں تواڈے واسطے تحفہ لے کر کی آئیاں۔ میرے پیغمبر گھر تشریف لے کر کے گئے، صحابہ بیان کر دینے اللہ دے پیغمبر اس بی بی دی لے آئی ہوئی چادر نو اپنے زیب تن فرما کے تے بند بن کے تے صحابہ کرام دے درمیان اندر آئے۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں۔ چوتھے نمبر تے حضرات زی وقار چادر بھی میرے پیغمبر دی زندگی دے معمول اندر شامل ہے۔ میرے پیغمبر اپنے جسم تے چادر بھی رکھیا کر دے سن۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ۔ بخاری شریف اندر مسلم شریف اندر روایت موجود ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کائنات دے لوگوں جنہ دنوں دے اندر میرے پیغمبر دی طبیعت دے اندر شدت ہے، یعنی آپ تے بخار دی سختی ہے، ایک سفید رنگ دی چادر میرے پیغمبر دے جسم تے ہے، آپ بار بار اپنے چہرے تو چادر اتار دینے اور زمان چو اللہ دیاں حمدہ تے سنامہ بیان کر دینے۔ میرے پیغمبر نے ایک دفعہ اپنے چہرے تو چادر نو اتاریا، نال میرے پیغمبر زبان چو فرما دینے لعنت اللہ علی الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ ایشا اللہ لعنت کرے یہود و نصارہ تے، وہ اپنے نبیاں دیاں قبراں تے سجدے کریا کر دے سن، اپنے نبیاں دیاں قبراں تے جھکیا کر دے سن۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ۔ حضرات زی وقار پتہ لگاؤ چادر بھی میرے پیغمبر دی زندگی دے معمول اندر شامل ہے۔ چادر تو بعد پگڑی بھی میرے پیغمبر دی زندگی دے معمول اندر شامل ہے۔ میرے پیغمبر اکثر اپنے سر تے پگڑی رکھیاں کر دے۔ اللہ اکبر بخاری اندر مسلم اندر ویتے جدو نبی پاک مکہ فتح کر کے مکہ مکرمہ اندر داخل ہوئے، میرے پیغمبر نے اپنے سر تے سیاہ رنگ دی پگڑی بنی نا، سیاہ رنگ دی پگڑی، کالے رنگ دی پگڑی میرے پیغمبر دے سر پاک تے ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ۔ زاد المعاد دے اندر امام ابن قیم رحمت اللہ کے تعالیٰ لے کل روایت فرماتے نے اللہ دے پیغمبر نے ایک پگڑی حضرت علی رضی اللہ تعالیٰ خود سر تے آپ اپنے ہاتھ نال بننے، اور حضرت علی اکثر اپنے جناب سر تے وہ پگڑی بنیا کر دے سن، کدی کدی اس پگڑی دے نیچے ٹوپی بھی رکھیا کر دے سن، کدی کدی بغیر ٹوپی تو حضرت علی اس سر تے پگڑی رکھیا کر دے سن۔ اللہ اکبر، پتہ لگا
پگڑی بھی میرے پیغمبر دے لباس اندر شامل ہے، سر تے ٹوپی رکھنا بھی۔ اللہ اکبر اللہ، ایسی کوئی حدیث نہیں جڑی سر تے ٹوپی رکھن دی ممانت پیش کر دی ہووے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں اے او لباس نے جڑے میرے پیغمبر نے استعمال فرمائے نے۔ اور اس تو علاوہ ہر قوم دا اے نہیں کہ مسلماناں دا کوئی الگ لباس ہے، کوئی پنجاب اندر رہندا ہے وہ پنجاب طریقے دا لباس پہنے، کوئی سندھ اندر رہندا ہے وہ اپنے طریقے دا لباس پہنے۔ اسلام اے نہیں کہندا کہ ایک خاص وردی ہے مسلمان دی، اسلام پابندی نہیں لگاندا، ہر طرح دا لباس پہننا جائز ہے، ہر رنگ دا لباس پہننا جائز ہے۔ اللہ اکبر، سفید رنگ میرے پیغمبر نو سب تو زیادہ پسند ہے۔ میرے پیغمبر اکثر سفید رنگ نو پسند کریا کردے سن، بلکہ بخاری اندر ایک روایت ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک جنگ اندر ایک صحابی بیان کردے، میں اللہ دے پیغمبر دے سجے کھبے دو بندے بیکھے، دو آدمی بیکھے، انہاں دوواں نے سفید رنگ دا لباس پہنیا کھویا نا۔ اللہ اکبر، مینوں بعد اندر پتہ لگا انہاں دو بندیاں نوں میں زندگی چ کدی بھی نہیں سی ویکھیا۔ مینوں بعد اندر پتہ لگا وہ جڑے دو آدمی میرے پیغمبر دے دائیں بائیں سن، ایک جبرائیل سی ایک میکائیل سی، اللہ دے دوویں فرشتے سن۔ پتہ لگا قدرہ تیزی وقار سفید لباس میرے پیغمبر نو بھی پسند ہے تے فرشتے بھی سفید لباس نو پسند کر دینے۔ اللہ اکبر اللہ، سیاہ رنگ دا جناب پٹکا بننا جویں کہ میں بخاری دی روایت اندر بیان کیتا ہے۔ اللہ اکبر، ثابت سرخ رنگ دا لباس پہننا میرے پیغمبر علیہ السلام دی حدیث تو ابو داؤد شریف اندر ثابت ہے۔ اللہ اکبر، اسلام اے نہیں کہندا جڑی وردی کو اسلام مقرر کردہ نا، ہر طرح دا لباس پہنیا جا سکتا ہے، ہر رنگ دا لباس پہنیا جا سکتا ہے، صرف کھٹے رنگ دا، زرد رنگ دا، بالکل ہلکا زرد رنگ بندہ پہن سکتا ہے، بالکل زرد رنگ، گہرا زرد رنگ جنوں زعفرانی رنگ کیا جاندہ ہے۔ اللہ اکبر، رنگ پہنن تو میرے پیغمبر نے مینوں تینوں منع فرمایا، سخت زرد رنگ دا کپڑا میں تے تو اپنی جسم تے نہیں پہن سکدے۔ اللہ اکبر، لا توجہ کرنا، غور کر دے جانا درام۔ اور میں انہاں لباساں دا ذکر کراؤں جنہاں تو میرے پیغمبر نے منع فرمایا ہے۔ سب تو پہلے نمبر تے ریشم دا لباس مرد استعمال نہیں کر سکدا، مرد اپنے جسم تے ریشم دا لباس نہیں پہن سکدا، عورت واسطے ریشم پہننا جائز ہے۔ حدیث پاک اندر آمدہ ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میں نبی پاک دی بیٹی سیدہ ام کلثوم بنت محمد صلی اللہ علیہ وسلم دے جسم تے ریشم دا لباس پہنیا دیکھیا، پتہ لگا مرداں واسطے ریشم جائز نہیں، عورتاں ریشم پہن سکدیاں نے۔ اللہ اکبر، دوسرے نمبر تے ایسا لباس جدے اتے جامدار تصویراں بنیاں ہویاں کھونن انہوں بھی پہنن تو میرے پیغمبر نے منع فرمایا۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ فرماتے نے اسی اللہ دے پیغمبر دا کھانا پکایا، دعوت پکائی گئے، اللہ دے پیغمبر کھانا کھان واسطے ساڈے گھر اندر آئے تے دروازے دے تے ایک پردہ لٹ گیا، اس پردے دے تے جانوراں دیاں تصویراں جامداراں دیاں۔ اللہ دے پیغمبر نے پردہ ویکھیا تے نبی پاک واپس چلے گئے۔ میں عرض کی
دیاں محبوبہ واپس جان دی وجہ کیا ہے؟ فرمایا گل سن علی، اج تواڈے دروازے تے پردہ لگ گئے جس پردے دے تے جامدار تصویراں موجود نے، تے جس گھر اندر جامدار دیاں تصویراں موجود ہون اس گھر اندر رب دا نبی بھی نہیں جامدا تے رب دے فرشتے بھی نہیں جاندے۔ سیدنا خضر تے علی نے پردہ اتاریا تے پھاڑ کر کے سٹ دیتا۔ اللہ اکبر، لا توجہ کرنا دراؤ حضرات ذی وقار ایسا لباس ہے جس لباس تے صلیب بنیا ہووے، صلیب دا نشان بنیا ہویا ہووے۔ میرے پیغمبر نے ایسا لباس پہنن تو بھی منع فرمایا۔ اللہ اکبر، میرے پیغمبر صلوات و سلام سیدہ عائشہ فرمادیاں نے اللہ دے پیغمبر کوئی کپڑا ہی جدا ویکھ لیندے جے تے صلیب دا نشان بنیا ہوندا، یا کوئی چیز ایسی دیکھ لیندے جے تے صلیب دا نشان بنیا ہوندا، میرے پیغمبر او کپڑا بھی پھاڑ دیندے تو چیز نو بھی توڑ دیندے۔ پتہ لگا صلیب والا کپڑا میرے تیرے واسطے پہننا جائز نہیں، یا ایسی چیز جے تے صلیب دا نشان بنیا ہے اونوں استعمال کرنا بھی میرے تیرے واسطے جائز نہیں۔ اللہ اکبر، لا توجہ کرنا دراؤ حضرات ذی وقار ایسا لباس جڑا ہووے مرد دا لیکن عورت پہنے، ہووے عورت دا پر مرد پہنے، یعنی جے اندر مشابہت موجود ہووے ایسا لباس بھی میرے پیغمبر نے پہنن تو منع فرمایا۔ اللہ اکبر، حدیث پاک اندر آمدہ ہے میری آقا فرماتے نے سنو کائنات، پیر کٹھے کرو، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، میری آقا فرماتے ہیں سنو کائنات دے لوگو دنیا والیو، تین قسم دے بندے جنت اندر داخل نہیں ہو سکتے۔ پہلے نمبر تے دیوس بندہ رب دی جنت اندر نہیں جائے گا، اور دوسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا اپنے ماں باپ نو تنگ کرن والا بندہ، شرابی بندہ یعنی شراب تے پکا رہن والا بندہ، شرابہ پیندا پیندا بڑھا ہو گیا ہے پر ہجے بھی شراب نہیں چھڑدا، اس حالت اندر مر جان والا بندہ اے دے بل اللہ قیامت والے دن نظر رحمت بھی نہیں فرمان گے۔ اور تیسرے نمبر تے ایسا مرد جڑا جناب عورتاں جیسے کپڑے پہندا ہے، یا ایسی عورت جڑی مرداں جیسے کپڑے پہندی ہے نا، ادھر اپنے معاشرے جندر نظر دڑا کر کے دیکھو نا، پہلے جناب ستاری والے سوٹ عورتاں پہنیا کر دیاں سن، ہن جناب بندیاں نو بھی ستاریاں والے سوٹ، پہلے دوپٹے عورتاں سر تو لا دیتے وہ چھوٹے کر کے بندیاں گلاں وچ پا لے، ایک پورا لباس ستاری والا لباس مرد دا، اور جناب پھر او دے اوتے عجیب و غریب قسم دی کڑھائی، اور پھر جناب ایک پورا دوپٹہ، ایک پورا جناب بالکل ستاری لگیا ہویا کپڑا، وہ بھی نوجوان اپنے گلے اندر پا کے پھر دے ہے کون ہے؟ مسلمان ہے، بیٹا کم دے مسلمان دا۔ میرے پیغمبر نے فرمایا جس مرد نے عورت والا لباس پہنیا قیامت والے دن رب دے بر رحمت دی نظر نالی نہیں دیکھے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر، اللہ توجہ کرنا درام حضرات ذی وقار ایسا لباس جڑا ہووے مرد دا پر عورت پہنے جائز نہیں، ایسا لباس جے اندر عورت دی مشابہت ہووے وہ بھی میرے تیرے واسطے پہننا جائز نہیں۔ اگلے جناب توجہ کرنا دراؤ ایسا لباس جڑا جسم دے پردے نو ظاہر کرے، اللہ عورت واسطے تے مرد واسطے جائز کوئی نہیں۔ صحیح حدیث اندر بات موجود
موجود ہے مسلم اندر. میری آقا فرماتے نے سنو کائنات دے لوگو دنیا والیو, فرمایا قیامت دے قریب ایسی عورتاں آ جان گیاں جنہاں نے اپنے جسم تے انج دا لباس پایا ہوئے گا, کاسیاتن آریاتن مائلاتن, فرمایا لباس دے باوجود عورتاں ننگیاں ہون گیاں, لباس پہنیا ہوئے گا لیکن لباس دے باوجود ننگیاں ہون گیاں. کی مانا؟ لباس تنگ اتنا ہوئے گا, لباس باریک اتنا ہوئے گا, لباس شارٹ کٹ اتنا ہوئے گا. ادھر اپنے معاشرے اندر نظر دڑا کر کے دیکھو نا, بیٹی مسلمان دیگے ہاف بازو پہن کر کے پھر دیگے, بیٹی مسلمان دیگے سر تو دوپٹہ اتار کے پھر دیگے, بیٹی مسلمان دیگے شارٹ کٹتے تنگ لباس پہن کر کے پھر دیگے, بیٹی مسلمان دیگے گندا تے فوش لباس اپنے جسم تے پہن کر کے پھر دیگے. میرے پیغمبر نے ایسے لباس تو منع فرمایا, میرے پیغمبر نے ایسا لباس پہنن تو بھی منع کیتا. اللہ اکبر, اللہ توجہ کرنا, خطرات تیزی وقار غور کر دے جانا. آقا فرماتے نے جنہ عورتاں نے جسم تے جدا لباس پایا ہوئے گا, لباس اتنا تنگ ہوئے گا کہ جسم دی اعضاء نظر آندے ہون گے یا جسم دی اعضاء محسوس ہوندے ہون گے. پر میں سی عورتاں جنت جانا تے دور دی گل, خالق کائنات جدیاں عورتاں نو جنت دی خوشبو بھی نصیب نہیں کرے گا. جنت جانا تے بڑی دور دی بات ہے, جدیاں عورتاں نو رب کائنات نے جنت دی خوشبو تک بھی نصیب نہیں کرنی. حضرات تیزی وقار اسی ذرا غور کریے, اسی ذرا اپنے معاشرے تے نظر دڑا کر کے دیکھیے. آج ساڈا معاشرہ بے پردگی دے فتنے اندر کیویں دل دل اندر پھنسدا چلا جا رہی ہے. اللہ اکبر اللہ, اوے عورتاں تے عورتاں رہ گیاں تنگ لباس دی گل کیا ہے, ایتھے تے مرد بھی تنگ لباس پہن رہے ہیں. اور جناب آپ پینٹ جڑی جویں پائی ہوندی, اللہ معاف کرے, سمجھ نہیں ہوندی بھی پینٹ وچ بڑیا کیویں, ایڈی تنگ پینٹ, ایڈی تنگ. ایک ساڈے شیخ الحدیث نے انہاں کول کسی نے پوچھیا بھی جنے تنگ پینٹ پائی ہوئی اودی نماز ہو جاندی ہے؟ انہاں اگوں بڑی عجیب گل کیتی. وہ کہندے نے بھی او جنے پائی ہوے اودی ہو جاندی, جڑا اودے پیچھے کھڑا ہوے اودی نہیں ہوندی, اودی کوئی نہیں. اللہ, عورتاں رہ گیاں, مرداں دے لباس اتنے تنگ اور اتنے مختصر. اللہ اکبر, فتنہ ہے شیطان دا جڑا سب تو پہلا میری اور تہاڈے باپ تے شیطان نے استعمال کیتا. اللہ اکبر اللہ, توجہ کرنا, خبرات تیزی وقار غور کر دے جانا. دراؤ تنگ لباس, شارٹ کٹ لباس, جے اندر پردے دا پتہ تک نہ کھوے. میرے پیغمبر نے ایسا لباس پہنن تو منع فرمایا. ایسی بے پردہ عورت رب دی جنت اندر نہیں جائے گی. حضرت ابو ہریرہ سب کون رضی اللہ خطالن فرماتے نے, ایک دن حضرت ابو ہریرہ مدینے دے بازار اندر ٹرے جا رہے نے, ایک عورت کولوں دی گزری نا, اس عورت دے جسم وچوں آن والی خوشبو حضرت ابو ہریرہ تک پہنچی. آپ نے فرمایا بی بی کتھے جاندی پئیں؟ وہ کہندی ہے جی میں مسجد اندر جاندی پئیاں. آپ نے فرمایا بی بی گل سننا, میرا نام ابو ہریرہ ہے, میں اللہ دے پیغمبر دا صحابیاں, میں نبی پاک دی زبان وچوں حدیث سنی ہے. میرے پیغمبر نے فرمایا, آقا فرماتے نے جڑی عورت اپنے جسم تے جدی خوشبو لگا کر کے جائے, اللہ تعالیٰ عورت دی نماز اتنی دیر تک قبول نہیں کردا جتنی دیر تک عورت واپس آ کر کے اپنے جسم تو خوشبو نو ختم نہ کر دے وے. اللہ اکبر اللہ, آج جان والی اگلے چوک اندر پہنچ جاندی ہے, خوشبو پچھلے چوک وچوں آندی پئی نا. آقا فرماتے نے مائلاتن ممیلاتن, قیامت دے نزدیک جدیاں عورتاں جان گیاں جڑیاں لوکاں نو اپنے بل مائل کرن
گیاں اپنے ول مائل کرن گیاں حدیث پاک اندر آندا ہے میرے آقا فرماتے نے کائنات دے لوگو بے پردارت جدو بازار اندر نکل دیئے او کلی نہیں نکل دیو دے نال شیطان بھی نکل دائے نا شیطان او دے جسم نو مزین کر دے شیطان او دی امداد نو مزین کر دے تاکہ اللہ دے بندے فتنیت مبتلا ہو جان لوگ فتنیات دے اندر مبتلا ہو جان آج انج ہوندا ہے کہ نہیں ہوندا ایک پاسے جاؤ میں علل اعلان کہہ دینا چاہنا ایسا باپ جدی بیٹی بے پردہ ہے پمیو داڑھی والا یا بغیر داڑھی تو بے غیرت ہے ایسی جناب ایسا بھائی جدی بہن بے پردہ ہے وہ پمیں جتنا مرضی اپنے آپ نو چاہتے بلی کہلائے وہ بے غیرت ہے چونکہ وہ دی بہن پردہ نہیں کر دی ایسا خامد جدی بیوی بے پردہ ہے وہ لکھ اپنے آپ نو جناب حاجی ثناء اللہ بڑھائی پھرے لیکن وہ یاد رکھے کہ وہ بغیرت ہے وہ دی بیٹی اللہ دی زمین تے فتنہ کھڑا کر رہی ہے وہ دی بیوی اللہ دی زمین تے فتنہ کھڑا کر رہی ہے وہ دی بہو اللہ دی زمین تے فتنہ کھڑا کر رہی ہے میرے پیغمبر نے فرمایا ایسیاں عورتاں شارٹ کٹ لباس پہن کے نکلن والیاں لوکاں نو اپنی طرف مائل کرن والیاں رب کائنات نتنیاں بریاں لگ دیاں نے کل قیامت والے دن ایسیاں عورتاں نو رب کائنات جنت دی خوشبو تک نصیب نہیں کرے گا اور جنت دی خوشبو کئی ہزار کلومیٹر دوروں آنی شروع ہو جاندی ہے فرمایا او عورتاں رب دی جنت تو کئی ہزار کلومیٹر دور ہون گیاں کئی ہزار میل عورتاں دور ہون گیاں رب دی جنت تو اپنے آپ نو سیدہ فاطمہ دے نال جوڑن والی بے پردہ کیویں ہو سکتی ہے اپنے آپ نو سیدہ خدیجہ نال جوڑن والی بے پردہ کیویں ہو سکتی ہے کیا تینو سیدہ فاطمہ دا پردہ یاد نہیں کیا تینو سیدہ خدیجہ دا پردہ یاد نہیں کیا تینو سیدہ عائشہ دا پردہ یاد نہیں جے نسبت اینا ول جوڑنی ہے پھر پردہ بھی اینا طرح کرنا پوے گا اگر پردہ نہیں کرنا پھر نسبت کسے اور نال جوڑ لاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا خبرہ تیزی وقار غور کر دے جانا دراؤ میرے یار تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تشریف فرمانے ایک عورت نبی پاک علیہ السلام کو لائیے ذرا امدادہ کرنا توجہ کرنا ذرا سوچنا ٹھنڈے دل دنال ایک کون جن نے کلمہ پڑھیا پیغمبر دا کلمہ پڑھن والیاں بے پردہ نہیں ہویا کر دیاں پیغمبر دی امتی کہلوان والیاں بے پردہ نہیں پھریا کر دیاں آقا دی خدمت اندرا دروئے نا عرضہ کر دیے سونیا نبیہ میں نو مرگی دا دورہ پہ جاندہ ہے جدو دورہ پہندہ تے میں غش کھا کے زمین تے گر جانیاں اللہ کو دعا کرو اللہ تعالیٰ میرے مرگی دے دورے نو ختم کر دے وے میں نو شفا دے دے وے میرے پیغمبر نے فرمایا بی بی گل سننا گلاں دونے پہلی گل تے ہے میں تیرے واسطے دعا کراں گا رب تینو شفا دے دے وے گا دوسری گل ہے اگر تو کمیں تے میں تیرے واسطے رب کو دعا کرنا ماں تو اپنی بیماری تے صبر کر دی رہو میں دعا کرنا رب تینو جنت دے چھڑے گا ہونا پہ سوچ لے تینو شفا چاہی دیئے یا جنت چاہی دیئے عرضہ کر دیئے سونے نبیہ وہ سورب دے جناب میں امداد تو بھی قربان جاماؤ وہ دی عقل تو دے دماغ تو بھی میں قربان جاماؤ انہیں فوراً اپنا امداد بدلیا انہیں فوراً اپنا ارادہ بدلیا کیوں بدلیا حضرات تیزی وقار سوات بدلیا کیونکہ اس عورت نو پتا سی جیڑا پیغمبر کہندہ پیے گرے دے منہ چو جنت نکل گئی تے جنت لب جانی ہے اللہ اکبر انہیں فوراً اپنا امداد بدلیا عرضہ کر دیے سونے نبیہ دنیا زندگی پتہ
پتہ نہیں اج مک جائے کل مک جائے میں اپنی بیماری دے اندر صبر کر کے وکھاواں گی اللہ کو دعا کر دیو میرا اللہ مینوں جنت دے چھڈے وہ عورت دا میرے پیغمبر دی حدیث تے یقین کتنا پختہ ہے اس عورت دا میرے پیغمبر دی زبان تے یقین کتنا پختہ ہے آج دی عورت کلمہ تے پڑھ دی گئے پر پیغمبر دی حدیث تے یقین پختہ نہیں میں کہنا وا بی بی پردہ نہیں کریں گی جہنم اندر جائیں گی اگو جواب مل دے تے پرانی گلاں نے ہن تے نیو جنریشن آ چکی ہے ہن تے نواں دور آ چکی ہے پردے دیاں گلاں دکیاں نسی ہو چکیاں نے کس واسطے کیونکہ تینوں پیغمبر دی زبان تے یقین نہیں اے ویکھ جنوں یقین او دامداج کی گئے محبوبہ صبر کرنا میرا کم میں تسی دعا کر دیو میرے پیغمبر نے ہاتھ چک لے آقا فرماتے نے اللہ اس بی بی نو جنت دے دے اے بیماری اندر صبر کر دیے نا دعا کروا کہ میرے پیغمبر کو اٹھ کے جان دیے نا ہجے تھوڑا جا سفر نہیں کیتا کہ واپس آ گئی عرضہ کر دیا محبوب سنیا اصل گل تے میں تواڈے کرنا یاد ہی نہیں رہا مینوں جنت دا نام سن کے مینوں گلاں بھول گئیاں محبوب فرماتے نے دس بی بی کی گل ہے محبوب سونیا جدوں مینوں مرگی دا دورہ پیندا تے میں گر جانیاں حتیٰ کہ میرا پردہ تک بھی سلامت نہیں رہندا مینوں اپنے جسم دے کپڑیاں دا پتہ نہیں لگدا مینوں اپنے سر دے دوپٹے دا پتہ تک نہیں لگدا محبوب جی اللہ کو دعا کرو نا لاکھ مرگی دا دورہ پوے پر میرا پردہ سلامت رہنا چاہیے میں عزت والیاں دی بیٹیاں میں خاندانی عورتاں میں عزت والیاں تے شرما تے برما والیاں دی بیٹیاں میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں آقا فرماتے نے اللہ اس تیری بندی نو اپنے پردے دا کتنا فکر ہے اپنی غیرت دے اپنے حیا دا کتنا فکر ہے مکہ مسجد دے اندر آن والیو مدینہ ٹاؤن اندر تشریف لے کے آن والیو اللہ دے مہمانوں میں اگے بھی آکھیاں کرنا میرے تیرے کل دولت پیسے دی تیری میری ماں بہن دے کل دولت عزت دی رب کعبہ دی قسم کروڑاں قربان کیتے جا سکتے نے عزت جہی دولت دے تے جس عورت دے کل عزت کوئی نہیں وہ پمیں کروڑاں پتی ہو بھی ہو کنگالے تے ہو غریب ہے سب تو بڑی دولت عزت دی دولت ہے سب تو بڑی دولت غیرت تے حیات تے شرم تے برم دی دولت ہے اس عورت دے کل دولت کیڑی غیرت والی میرے پیغمبر نے اپنا چہرہ آسمانہ وال اٹھایا آقا فرماتے ہیں اللہ میں تیرا پیغمبر دعا کرنا اللہ سے بی بی دے پردے دا تو آپ محافظ بن جا لوگ دستے نے اے عورت جتنی دیر تک زندہ رہی ہے مرگی دا دورہ تے پیندہ رہے پر کدی بھی دورے دندرے کا پردہ نہیں سی کھلیا اللہ نے دے پردے دیاں حفاظتہ فرمائیاں اور جس کارم در عورت جایا کر دی سی نا اس کر دیا سے پاسے والیاں بیبیاں کٹیاں جا کر دیا سناؤ ویکھئے جنتی عورت آئی بیٹھی ہے آؤ جا کے تکیے جنتی عورت آئی بیٹھی ہے پتہ لگا پردے دی پابند دنیا تے ٹر دی پھر دی جنتی تے جدے کل پردہ نہیں وہ پمیں پراڈو دی فرنٹ سیٹ تے بیٹھی ہو پھر رج کے کنگال تے رج کے غریب ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاماؤ حضرت زیوکار اللہ دے قرآن نے ایک باپ دا تذکرہ کیتا میں گل بیان کراتے پھر باپ ختم کرنے آؤ رب دے پیغمبر سیدنا حضرت موسیٰ علیہ السلام مصر جو نکلے نے اور چل دیاں مدیم دے کمے تے رب دے پیغمبر پہنچ گیا نے مدیم دے کمے تے لوگ اپنیاں بکریاں نو پانی پلان دے پینے اللہ کو اکبر کی ویکھیا پر آج
دو جوان لڑکیاں اپنی بکریاں درے بلے کر کے پاسیوں کر کے کھڑیاں نے انہاں دیاں بکریاں اتنیاں ترائیاں تے اتنیاں پیاسیاں نے جس جگہ تے پانی گریا ہے نا اتھے اپنی زبانہ لالا کر کے جباں لالا کر کے پانی چوس دیاں پیاں نے اتنیاں بکریاں پیاسیاں رب دے پیغمبر دے کولو ویکھیا نہ گیا چل دے انہاں دے کول چلے گئے اور جا کے فرماندے نے ما خطبکما اے لڑکیوں میں نے ایک گل تے دسو نا کلیاں گئیاں جے بکریاں چران واسطے اپنے ابے نوں نال لے کر کے آندیاں یا اپنے بھائی نوں نال لے کر کے آندیاں وہ گو جواب اندر کی کہندیاں نے اللہ اکبر او پوچھن والیا باپ ساڈا کمزور بڑے تے ویرا رب نے سانو دتا ہی کوئی نہیں پرا ساڈے کول ہے ہی کوئی نہیں مجبوریاں نے گھروں کڈیا تے بکریاں چران واسطے آئیاں وا اللہ والا ترجمہ نہیں کردا او کی کہندیاں نے باپ یا ساڈا بڑھڑا کھویا اتے جسے وچ کمزوری اسی دوویں پیڑاں بکریاں چاریے اتے ویر نہ ساڈا کوئی ویر تے ساڈے کول ہے کوئی نہ اللہ اکبر اللہ دے پیغمبر حضرت موسیٰ نے پانی والا بوکا کھچیا رجا کر کے بکریاں نو پانی پلا دیتا جدو بکریاں نے رج کے پانی پی لیا تو لے کر کے بکریاں گھراں وال ٹر پیاں ادھر دو تھیاں دا باپ اپنیاں بیٹیاں دے انتظار اندر کھڑا ہے نا خیر ہووے ہجے تک میریاں بیٹیاں مڑ کے نہیں آئیاں تھوڑی دیر تو بعد بیٹیاں اندر داخل ہوئیاں تے کی ویکھیا تفسیراں والیاں لکھیا ہے دو بیٹیاں دا باپ انج کر کے بکریاں دا پیٹ پکڑ کر کے چیک کردا ہے نالے کہندا تیو اج بکریاں رجیاں زیادہ نے دی وجہ کیا ہے اگے تسی چران جاندیاں سو تے بکریاں رجیاں نہیں سی ہوندیاں حالانکہ میرے تیرے واسطے تے مسئلہ کوئی نہیں اگے رجیاں گھٹ سن تے اج رجیاں بہتیاں کیوں نے میرے تیرے واسطے کوئی سوال نہیں لیکن غیرت مند واسطے بڑا بڑا سوال ہے بیٹے دی وجہ کیا ہے دی وجہ کا مینوں وجہ دسو نا وہ کہندیاں نے بابا اج کلا دا بندہ سانو مل گیا اونے ساڈے کول پوچھیا کیوں آئیاں جے بکریاں چران اسی اپنے دل دا دکھڑا سنا دیتا انہیں ساڈے تے ترس کھادا بکریاں نو رجا کر کے پانی پلا دیتا اللہ اکبر اللہ وہ باپ کہندا بیٹا میرا دل کردا ہے جنہ تواڈے نال ایڈی وڈی جس بندے نے نیکی کیتی ہے نا اونوں دی نیکی دا کوئی نہ کوئی صلہ دینا چاہیدا ہے اچھا بابا پھر کی کرنا چاہیدا ہے فرمایا تواڈے دوواں دے وچوں ایک جائے اتھے ان میرے کول بلا کر کے لے کے آئے اللہ اکبر اللہ ہن بچی او لڑکیاں اپنے گھروں نکل دی پئی حضرت زیوکار کلی بچی جا رہی ہے اپنے رب دے پیغمبر موسیٰ نو بلان واسطے جا رہی ہے مولا کریمہ ہے بنگلہ گوگیرا دے باسی تردگرت دوان والے میرے کول پوچھنا چاہتے نے وہ اپنے باپ دے گھروں نکل کے ٹری کیویں انہیں چادر کیویں دی اتے لئی سی انہیں پردہ کیویں دا کیتا سی انہیں چال کیویں دی چل کے وکھائی سی اللہ نے سارے سوال دا جواب میں ننو کیویں دیواں اللہ فرماتے نے خطیبہ تے وائزہ اے پھڑ میرا قرآن میں تینوں دسنا انہیں چادر کیویں دی لئی انہیں ٹر کے کیویں دا وکھایا انہیں پیر چک کے تے کیویں رکھیا مولا کریمہ کیویں رکھیا فرمایا فجا اتو احداہما تمشی لستعیا فرمایا او کائنات دے لوگو اس عورت دا چلنا میں رب نے اتنا پسند لگا میں قیامت دیاں کندہ تک او دے چلن نو حیا قرار دیتا او دے چلن نو میں حیا کیا اللہ فرما دے نے چلن والی چلی پر حیا نل چلی او لوگو اس عورت دا چلنا رب نے اتنا پسند لگ گئے اور رب دی زمین تے ٹری جا رہی ہے تے رب قرآن
بنا جا رہا ہے، رب قرآن دیاں تا بنا جا رہا ہے، لیکن اس وقت دی عورت سی جڑی زمین تے قدم رکھ دی سی، رب قرآن بنا دا سی۔ ایک اج دے دور دی عورت ہے، بازار اندر چل دیئے، پورے بازار دی نظر اس عورت وال، پورے ہر نوجوان دی نظر اس عورت وال، کوئی او دے قدماں وال دیکھ رہے، کوئی او دے سر دے بالاں وال دیکھ رہے۔ وقت دی بات ہے بھی او بھی مسلمان دی بیٹی ہے، بھی اے بھی مسلمان دی بیٹی ہے، او بھی رب نو منن والی ہے، اے بھی رب نو منن والی۔ او ڈر دیئے تے فرشتے حیا کر دینے، اے ڈر دیئے تے فرشتے لامتاں پاندے پینے۔ کیوں؟ فرق ہے کہ او دے اندر غیرت ہے، اے دی غیرت دا جنازہ نکل چکے ہے، اے دی غیرت دا بھی، اے دے باپ دی غیرت دا بھی، اے دے خامد دی غیرت دا بھی، اے دے بھائی دی غیرت دا بھی۔ اپنی ٹور ایسی بناؤ کہ خالق کائنات آسمان نہ تو قرآن اتار رہی ہے۔ فرمایا انہیں سوالات دا جواب میں رب نہیں دیندہ، میں کو گل کہنا تمشی الاستحیا، وہ چلی پر دا چلنا حیات مبنی سی۔ آئیے حضرات تیزی وقار لباس دی اہمیت نو سمجھئے، اور پھر پردہ قادہ رہ گیا۔ برکے اتنے فینسی بن چکے نے کہ جدی انتہائی کوئی نہیں۔ عجیب تو عجیب فتنہ شیطان ساڑھے ہوتے پاندہ ہے۔ جیڑا نواں کم پہلے ایک برکے پردہ ہندہ سی ٹوپی والا برکہ، وہ ہولی ہولی ختم ہویا، پھر دوسرا کالا برکہ آ گیا، ہونوں دے ہوتے اتنے نئے نقش لگا دیتے گئے نے، اتنا انہوں مزین کر دیتا گیا ہے کہ ویکھن والا بندہ او دے وال متوجہ ہو جاتا ہے۔ حضرات تیزی وقار شیطان دے فتنے نے اینا کرو بچاؤ اپنے آپنو، تاکہ میری اور تہاڈی عزت اور غیرت سلامت رہ سکے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب